پیار کنوں نہیں ہوندہ بیٹیاں نال، کنوں نہیں پیار ہوندہ بیٹیاں نال، پر حضور دا پیار کوئی وکھرا سی۔ حضرت شیخ محقق فرماتے ہیں کہ مولا علی دا گھر تھوڑا جا دور سی۔ ایک دن بیٹی روندی آگئی تے عرض کیتی بابا بھی نے اتنی دور بھیجیا جی، تواڈے باج نہیں رہا جاندا۔ فرمایا بیٹی کی چاندی ہوں؟ عرض کیتی یا رسول اللہ جڑے تواڈے گوانڈی صحابی نا حضرت عبداللہ بن زید، انہاں نو کہو کہ میرے نال وٹاندرا مار لو، اوتھے چلے جان تے میں اس گھر تواڈے گوانڈ آ جاواں۔ نبی پاک نے فرمایا بیٹی وہ بچیاں والا نو کیویں بے گھر کر دیواں؟ وہ تے چلیاں گئیاں پر رات نو صحابی آ گئے تے آ کے عرض کیتی یا رسول اللہ میں سنیا سیدہ زہرا پاک کہ اس مکان وچ تشریف لے کے آنا چاہندی ہے تے تسی بھی یہی چاہندے ہو؟ فرمایا جی۔ عرض کیتی پھر بیٹی نو ہونی پیغام بھیجو کہ آج ہی آ جان۔ فرمایا تو کتھے جاویں گا؟ عرض کیتی سونے تو تے تیری دھی راضی رہے، میں کدھر ککھاں دی کلی پا کے گزارے کر لواں گا۔ گوانڈ آئیاں نا جدو گوانڈ آ میں تینوں پیار سناواں۔ میرے نبی تو او جڑی دیوار سی نا وہ بھی برداشت نہیں، درمیان چ کوئی دیوار، سرکار نے اس دیوار چ کھڑکی کھول لی۔ سارا دن کھڑکی چو بیٹی نو ٹردیاں پھردیاں ویکھنا پھر بھی برداشت نہیں۔ 5 وقت نماز پڑھ کے پہلے بیٹی دے گھر جاندے نے، پیار کر کے شفقت کر کے متھا چوم کے پھر اپنے گھر ہوندے نے، پھر بھی برداشت نہیں۔ شیخ محقق فرماندے نے گرمیاں دی دوپہر دا ویلا تے پھر دل کرے بیٹی نو مل کے آواں۔ میرے نبی اپنے حجرے چ نکلے تے بیٹی دے حجرے چ آئے، ویکھیا بیٹی تندور وچ روٹیاں پھیلاوے، متھے تے پسینے دے قطرات ہیں۔ اے بیٹی کالج تو یا جاب تو واپس آوے تے روٹی پکاوے تے ماں پتہ کی کہندی ہے تو تھکی آئی، تو پیچھے ہو تیری ماں تینوں روٹیاں پکا کے دے دی، اتھے ماں ہے کوئی نہیں۔ کملی والے بیٹی دے متھے تے پسینے دے قطرات ویکھے تے شفقت پدری تو برداشت نہ ہویا۔ فرمایا بیٹی ہٹ جا، پیڑے بنا کے دے، میں تیرا پاپا محمد تینوں روٹیاں پکا کے دے۔ پھر کائنات نے منظر ویکھیا، رسول اللہ دی دھی پیڑے بنا کے دے رہی تے نبیاں دا دولہ تندور وچ روٹیاں پھیلا دے۔ چند روٹیاں لگا کے میرے آقا اپنے حجرے چاہ گئے۔ اجے کملی والے آ کے بیٹھے تے سیدہ بھی پردہ کر کے آ گئی، میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے۔ وہ میری تقریر مک گئی ایسے جملے ہوتے یارو جتھے نبیاں دا امام ہی اٹھ کے کھلو جائے پیچھے گل کیڑی ہے جاتی ہے؟ وہ جتھے نبیاں دا امام ہی اٹھ کے کھلو جائے پیچھے کیڑی گل رہ جاتی ہے؟ پیچھے کیڑی گل رہ جاتی ہے؟ رسول کریم نے اٹھ کے بیٹی دا متھا چومیا، بیٹی بابے دا ہاتھ چومیا۔ رسول کریم علیہ السلام نے فرمایا بیٹی میں تے ہن مل کے آ رہے ہوں۔ عرض کیتی بابا میں بڑی پریشان ہوں۔ فرمایا بیٹی کیوں؟ عرض کیتی بابا جڑیاں روٹیاں میں لگائیاں او پک گئیاں، پر جڑیاں تسی لائیاں او نہیں پیاں پک دیاں۔ متھا چوم کے سینے لا کے فرمایا تیے تے دنیا دی آگ ہے، کدے دوزخ دی آگ بھی آ جائے تے روٹیاں نہیں پکنیاں، ہاتھ محمد لگ گئے، ہاتھ محمد لگ گئے۔ میری ملت نوجوانوں جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جائے، او دی آشان ہے تے جدے وچ محمد دا خون ہوئے، جدے چو خون ہی محمد یا ربی دا ہوئے۔ اعلیٰ حضرت فرماتے ہیں خون خیر الرسول سے ہے جن کا خمیر، ان کے بے لو ستینت پہ لاکھوں سلام۔ وہ جنہ دیا رگاں چو مصطفیٰ دا خون دوڑ دا ہوئے، کیا بات ہوں دی، وہ جنہ دیا رگاں چو نبی دا خون ہوئے۔ صدقے جاواں سج قبلہ آپ دیا محبتہ تے شفقتہ تو اڈا چہرہ انور وے کے یقین کرو میرے دل دی دنیا بدل جا دی ہے۔ اللہ تعالیٰ آپ دا سایہ ساڑھے سرتے ہمیشہ سلامت آباد فرمائے۔ آؤ میں آخر تے نا حضرت سخی سلطان باہودہ ایک شیر ایک اندر میرے مرشد دی بارگاہ چو پیش کر دے ہو، جڑا مرشد والا بیٹھا ہاتھ چاہ کے بولے سبحان اللہ۔ آرباندے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جڑا دھوبی وانگن چھٹے میل اکھی کر دے وے چیٹا بچ ذرا میل نہ رکھے جم جم جیوے اے مرشد باہو جوگ بے شک جی ماشاءاللہ شاہ جی فرما رہے ہیں کہ او جڑا پچھلے سالے کو پڑھیا او بھی پڑھ دے ہو اے جم جم جیوے
کہ سونا مرشد بار ہو جیڑا لولو دے بچ برسے تلاشا جی تاشا جی فرما رہے ہیں وہ بھی پڑھ دے ہو حضرت خواجہ غلام فرید فرما دے ہیں آپ فرما دے ہیں عملہ والے لنگ پار گئے بے عملے گو دے تھام دے غلام فریدہ اٹھ بن نہیں دے اندے کامل پیر جناں دے غلام فریدہ اٹھ بن نہیں دے اندے صابر پیر جناں دے غلام فریدہ اٹھ بن نہیں دے اندے صابر پیر جناں دے غلام فریدہ اٹھ بن نہیں دے اندے کامل پیر جناں دے غلام فریدہ اٹھ بن نہیں دے اندے کامل پیر جناں دے غلام فریدہ اٹھ بن نہیں دے اندے کامل پیر جناں دے او غلام فریدہ اٹھ بن نہیں دے اندے کامل پیر سادے اے غلام فریدہ اٹھ بن نہیں دے سونے پیر سادے اے غلام فریدہ اٹھ بن نہیں دے اے جڑے پیر سونے سادے